میاں امانت علی صاحب ساڈے بزرگ شاعر نیں اور بڑا اچھا ایہناں جدوں وی بولیا بہت اچھا لکھدے نیں، ماشاءاللہ۔ ایہناں واسطے بھرپور کلیپنگ۔ السلام علیکم۔ صاحب سیدے دی اجازت دے نال۔ کسے نال نہ دھوکا فریب کریں، سدا بہہ نہیں رہنا جہان اتے۔ جیہڑے برے کماں ول کھڑے، تینوں لعنت پا نفس شیطان اتے۔ پنج وقت نماز نوں قائم رکھیں، فرض ہے ہر اک مسلمان اتے۔ میاں امانت، پڑھن دا کی فائدہ جے نہیں کرنا عمل قرآن اتے۔ کچھ لوک برائیاں تے فخر کردے، کچھ نیکیاں کرن فیر وی ڈردے نیں۔ کوئی بھل نہ ساڈے توں ہو جاوے، قدم سوچ سوچ کے دھردے نیں۔ کئیاں اگے شیطان نوں لا لیا، کئی اگے شیطان دے چڑھدے نیں۔ میاں امانت، جنہاں تے رب راضی، پنجے وقت نماز اوہ پڑھدے نیں۔ جنہاں واسطے کریں گناہ اینے، تیرے نہیں حالات کوئی مل پانا۔ جس ویلے اکھیاں بند ہوئیاں، دن چار قبر تے پھل پانے۔ فیر پرت کے کسے نہیں ناں لینا، چیتے ہولی ہولی بھل جانے۔ پتہ لگے گا حشر نوں میاں امانت، جدوں رجسٹر گناہواں دے کھل جانے۔